عزیزان دی وقار اے بابا جی سبق پڑھا دیا عزت سے نہ مر جائیں کیوں نہ نام محمد پر ویسے بھی تو دنیا سے آخر ہمیں جانا ہے ویسے بھی تو دنیا سے آخر ہمیں جانا ہے انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام للہ الحمد میں دنیا سے مسلمان گیا یہ یار دے نام دے بلال نے تیرے تیوار کھا دیے یہ یار دے نام دے بلال نے اپنے وجود تے باری پتھر برداشت کی تیرے یہ یار دے نام دے بلال نے مکے دی تکبیرے درد برداشت کی تیرے آخر اوور پلٹیا تاریخ دا او ویڑا آیا سردار تھلے آئے بلال دے پیر کعبے دے اتے آئے میری عقیدت نے عرض کی تھی بلال بڑے اچھے ہوئے ہو تے بلال فرمانے نے جیڑیاں گھٹیاں آپے اڈیاں تے کدی نہ چڑھنے اونچائیاں او گھٹیاں اونچیاں اڈیاں جڑیاں سایاں آپ چڑھائیاں مسجد رحمت للعالمین دا ایک خطیب ایک مولوی ایک امام مسجد یہ یار دے نام جیل گیا ہے یہ یار دے نام تے مارا کھا دیا نے اللہ نے وعدہ کیتا ہے فذکرونی اذکرکم خادم حسین تو مشکل گھڑیے جی یار دے نام تے رکیا ہے دنیا دی تاریخ ویکھے گی کسے دے جنازے دینے بندے نہیں ہونگے جتنے تیری واسطے کٹھے ہونگے